سائیں بھائی، جس بشر نوں اپنا سب کجھ جاتا، ساڈا جس دے باجھ گزارا نہ، قسمت دی ستم ظریفی ویکھو، رلدا اسے نال ستارہ نہ۔ واہ واہ۔ اساں من مرضی دے سودے کیتے نے۔ ہائے۔ رہے آپ جھلیندے زان آئے۔ متاں کوئی سمجھے کسے فیصلے توں اساں میثم ہوئے پشیمان آئے، اساں شوقیہ گھاٹے کھادے ہن۔ ہائے۔ بس ہک گل توں حیران آئے، وے جنہاں کل تائیں ساڈے حقے چائے نیں، او وی اج آہدے نیں اسی خان آئے۔ واہ واہ واہ۔ سائیں، اسی کہیں دی ٹیک تے اٹھیے بہویے۔ ہائے۔ ایڈے یار آزاری کوئی نہ، ساڈا معیار اے میثم گل بات اے، اسی مال بازاری کوئی نہ۔ واہ واہ۔ نہیں کہیں دی قطعاً خوشامد کیتی۔ ہائے۔ اسی لوگ مداری کوئی نہ، اسی شاہ من دیاں مرضیاں دے، کہیں دے درباری کوئی نہ۔ کوئی نہ۔ ہائے۔ سائیں بھائی، اساں جدن وی بالین، ہائے، بابڑ والین، انجے ذری ذری دھوں نہیں لایا۔ انجے۔ گل کیتی اے، آکھے چک پا کے، کناں وچ رو رو نہیں لایا۔ واہ واہ۔ تیری گل دا ولدا میثم دیوے، اندازہ توں نہیں لایا۔ اساں تیرے جیہے غیر معیاریاں نوں کدی زندگی چ منہ نہیں لایا۔ ہائے۔ اسی ویکھیا تین کون چھڑیندا۔ ہائے۔ آ چوتھا من تاں ہویں سلطان علی رانے۔ ہائے۔ جن جیڈے رتبے دیندا وت حق دی پہچان علی رانے۔ بے شک۔ جیڈے قاری میثم سوہنے ہوسن، ناطق قرآن علی رانے۔ ہر صاحب ایمان دا درجہ ہے کل ایمان علی رانے۔ پنج نعرے، 1.25 لکھ نعرہ حیدری۔ کیویں تہاڈے یار میں چھڑیاں ماراں، میں کملیو ڈیرے دار ہاں۔ ہائے۔ میں لج تے شرم توں چپ ہاں میثم، جے بولاں تاں تلوار ہاں۔ ہائے۔ مغروراں نوں، چپ ہاں میثم، جے بولاں تاں تلوار ہاں۔ ہائے۔ مغروراں نوں کدی گاہ نہیں پایا۔ ہائے۔ میں عاجزاں دا تابعدار ہاں، عباس دے علم دا سایہ اے، میں تے شبیر دا ماتمدار ہاں۔ واہ، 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 واہ۔ تلی نہیں پئے لیندے۔ ہائے۔ تلی نہیں پئے لیندے، نویں نویں اج کل کجھ بال جوان ہو گئے نیں۔ ہائے۔ ساڈی میثم ڈھیر شرافت توں انہاں دے غلط گمان ہو گئے ہن۔ ہائے۔ کئی عجب جئی منطق لائی ودے ہن، انج ہوش ویران ہو گئے ہن۔ کل سنیا میں بڑا ہاسا آیا جو شاہپر طوفان ہو گئے۔ ہائے۔ شاہپر تو۔ اے گلاں تیری سمجھ توں باہر ہن۔ توں عقل دا بالکل موٹا ہیں۔ ہائے۔ اے نیت صفا دے سودے نیں میثم، توں اصلوں ہی نیت دا کھوٹا ہیں۔ ہائے۔ اوقات دا سائیں، توں اصلوں ہی نیت دا کھوٹا ہے، تیرا چھوٹا بھانڈا ہے، جھب اچھل کھلوندا ہے۔ ہاں۔ اوقات دا سائیں، توں لوٹا ہے، پہلے رڑھن دا سکھ، وت بھجا بھجے، میرا پتر اجاں توں چھوٹا ہے۔ ہائے، ہائے۔ جیویں دل ہے تہاڈا، میتھے تہمتاں لایو۔ ہاں۔ ہر پاگل پن کر چھوڑو۔ ہائے۔ میں طعنیاں دے او تیر مارو، میرا زخمی تن کر چھوڑو۔ ہائے۔ میں ڈھان دا ہر اک حربہ لایو۔ بند ملک دے کن کر چھوڑو، تاں وی میثم کھوکھر تہن کہیں نہیں سدنا، بھاویں جگ بدظن کر چھوڑو۔ ہائے، ہائے۔ سائیں بھائی، توں تاں راہی ایں ادب دی منزل دا۔ واہ واہ۔ کیہڑی راہ تے آن کھلوتا؟ بے ادبی تاں تین پھاہ ہی لگدی، اسے پھاہ تے آن کھلوتا۔ او تیں تاں پڑاں بھجنے، کے بنیا میثم؟ ہائے۔ دوئے ساہ تے آن کھلوتا، اے کے بنیا؟ کجھ سوچ تاں سہی، ساڈی جاہ تے آن کھلوتا۔ ہائے۔ خوش فہمیاں ملک دے جھاکے لائے۔ ہاں۔ ہن پا دے نسی سیر آئے۔ ہائے۔ حق سچ دا عجب معیار ہے میثم، کم ظرفا دے نسی ڈھیر آئے۔ واہ۔ کجھ شاپر جدن ہوا اچ اڈے۔ ہاں۔ کجھ شاپر جدن ہوا اچ اڈے، آہدن نسی آپ ہنیر آئے۔ کل گدڑاں شیر دا جھوٹا کھادا، او اج آہدن نسی شیر آئے۔ ہائے، ہائے۔ اے ادب دے نہیں، شہرت دے بھکھے ہن۔ واہ واہ۔ ڈنگی نال ٹنگیونا چاہندے ہن۔ انجے۔ کم ظرف خلوص دی چادر لے کے چھڑے راٹھ سدیونا چاہندے ہن۔ ہائے۔ پتہ سان وی ہے ساڈے رنگ اچ میثم۔ واہ واہ۔ کجھ لوگ رنگیونا چاہندے ہن، سچی کیوں نہیں مندے، ساڈا آسرا لے کے کجھ لوگ اٹھیونا چاہندے ہن۔ کجھ لوگ اٹھیونا چاہندے ہن۔ واہ واہ واہ۔ چپ رہن دے سانجی، اسی چپ آئے تاں۔ ہائے۔ تے ساڈا بولن سہہ نہیں سکنا۔ انجے۔ جے اساں میثم سچیاں کیتیاں تاں تیں سامنے بہہ نہیں سکنا۔ انجے۔ اساں تیرے جیہے چوچے ڈھیر لتاڑے۔ اوئے۔ اساں تیرے جیہے چوچے ڈھیر لتاڑے۔ ڈھیر لتاڑے تے دوآ ساہ وی لے نہیں سکنا۔ اوقات اچ رہو۔ ہاں۔ اوقات اچ رہو، جتھے تن اساں ٹنگنا ہے، توں وت لہہ نہیں سکنا۔ ہائے، ہائے۔ کئی حسد دی اگ اچ سڑ سڑ کے۔ آہا۔ انجے بن شودے کولے باہندن۔ واہ واہ۔ تنقیداں ملک تے کر کر کے لا اپنے اولے باہندن۔ واہ واہ۔ بد نسلیاں دی پہچان اے میثم۔ بد نسلیاں دی پہچان اے میثم، گھت ہر جا رولے باہندن۔ کم ظرف وڈپ دیاں چکراں وچ جھل ملک توں پولے باہندن۔ سائیں بھائی، کنجراں دے سر تے سنگ نہیں ہوندے۔ میرا سوہنا ہن بول، میں تینوں دساں۔ ہائے۔ کنجراں دے سر تے سنگ نہیں ہوندے، پہچان کریندن کم توں۔ ہائے۔ پگاں وڈیاں نال نہیں عیب کجیندے، پچھ کہیں ڈھولی دے دم توں۔ ہائے۔ راٹھاں دیاں ملک رٹھکیاں وے دھئی۔ کنے؟ او نہیں سنجنیندے چم توں۔ میثم دے نال مقابلے لیسیں، پہلے ہور اک واری جم توں۔ ہائے، پہلے ہور اک واری جم توں۔ کیا بات ہے۔ جو جتنا ہووے اوہنوں اتنا آہنا۔ آہا۔ کیویں مرلیاں نوں میں گٹھ آکھاں۔ واہ واہ۔ کیویں حاتم طائی دے ہتھ نوں میثم کم ظرف یا شوم دی مٹھ آکھاں۔ واہ واہ۔ دسو میں کیویں یار انگوٹھے نوں، ہاں، کہیں ہور دی آکھ تے ٹھٹھ آکھاں۔ اوقات دا سائیں بندے رنج ہو ویندن، کیویں چوچیاں نوں میں اٹھ آکھاں۔ ہائے، ہائے۔ تساں بالاں ہجے تائیں دھوں شوں ویکھین۔ اچھا۔ تساں ویکھیاں بلدیاں بھائیں نہیں۔ انجے۔ اگ لگے تاں میثم بندے سر لے ویندن، اڈا سائیں وی بندے سائیں نہیں۔ انجے۔ اوقات اچ رہو، نالے جوڑ سنجانو۔ ہائے۔ او تہاڈے ورگیاں کان اے جائی نہیں۔ ہائے۔ نراں نال پنجالیاں نر چیندن، دانداں نال جویندیاں گائیں۔ گائیں نہیں۔ زوردار تاڑی سناؤ یار، زوردار تاڑیاں۔ اور سامنے آ، گلاں منہ تے کر۔ آہا۔ گھر بہہ نروار کرینا۔ اے۔ پڑ چلھ تے دسدیاں شرم نہ آندا، سدھے اتھے ہتھیار کرینا۔ اور آ نا تیرے جن کڈھے میثم۔ ہائے۔ اور آ نا تیرے جن کڈھے میثم، ساڈے کان ونگار کرینا۔ سدھی ہاں اچ مار جو چس آوے، کنڈ مگروں وار کرینا۔ کنڈ مگروں وار کرینا۔ ہائے۔ انج عزت نہیں گھٹنی، کن کھول کے سن لو۔ اوئے حسد دے ماریاں لوکو۔ واہ واہ۔ تہاڈی کملیا ایڈی جرات ہی نہیں، میثم دے راہ نوں روکو۔ واہ واہ۔ تہاڈی کملیا ایڈی جرات ہی نہیں، میثم دے راہ نوں روکو۔ اوقات اچ رہو۔ اوقات مطابق تکو، تہاڈی ایڈی جرات ہے، کم ظرفا ساڈا لگ کے ساہ تے بھونکو۔ ہائے۔ سکھ پاٹ ویندن اوقات توں ودھ کے، میرا یار مریندے سد نہیں۔ سد نہیں۔ کوئی مت دیوے اوہنوں پلے بنھیے، اوہناں کان سجیندا بدھ نہیں۔ ہائے۔ ہن پدھیے ہی سانوں مشورے دیون، اے وی میثم بالکل حد نہیں۔ نالائقاں نوں اے کون دسے، پیواں نال مچیندے قد نہیں۔ قد نہیں۔ ہائے، لنگاہ صاحب۔ ملک عثمان لنگاہ دا شکریہ، حافظ ملک شعیب صاحب۔ اساں جدن وی بالین۔ آہا۔ بانبڑ بالین، انجے ذری ذری دھوں نہیں لایا۔ انجے۔ گل کیتی اے آکھے چکھ پا کے، کناں وچ رو رو نہیں لایا۔ انجے۔ تیری گل دا ولدا میثم دیوے، اندازہ توں نہیں لایا۔ اساں تیرے جیہے غیر معیاریاں نوں کدی زندگی چ منہ نہیں لایا۔